بسم اللہ الرحمن الرحیم۔ کتنے سال؟ حضور دے چچا جناب ابو طالب جا رہے نے شام۔ کتنے جا رہے نے؟ شاہ صاحب مشکات شریف کی حدیث نہ ہو مجھ سے مائک لے لیں، مشکات شریف کی حدیث سنا رہا ہوں۔ اختر شاہ صاحب دیکھنا اس کو کتنے لوگوں نے سنا ہے، دیکھیے گا۔ میرے نبی دے چاچا جا رہے نے شام تے کہندے نے پتیجیا تیاری کر، تو بھی ساڑھے نال ہی جانا ہے۔ نبی پاک نے تیاری کی۔ نبی پاک کی عمر کتنی ہے؟ یہ قافلہ چل پڑا۔ دیپال پور والوں ایک منٹ مجھے دیکھو، صرف ایک منٹ، اس کے بعد خود بخود یہ کلام آپ کے دل میں اتر جائے گا۔ یہ قافلہ چلا، مولانا شاہد صاحب چلتے چلتے شام پہنچ گیا۔ وہاں ایک راہب رہتا تھا، راہب، اس کا نام تھا بحیرہ۔ کیا نام تھا؟ وہ ایک جھونپڑی میں رہتا تھا اور بس کتابیں پڑھتا رہتا تھا، اللہ اللہ کرتا رہتا تھا، باہر ہی نکلتا تھا۔ تو آج وہ باہر آ گیا۔ مجھے دیکھیں، ادھر سے وہ قافلہ آ گیا، ادھر سے وہ راہ باہر آ گیا، اس کے ہاتھ میں کتاب ہے، مجھے دیکھنا، اس کے ہاتھ میں کتاب ہے۔ انہیں ایویں قافلے وال ویکھیا، بس ویکھدا رہ گیا۔ جویں جویں وہ قافلہ نیڑے آیا نا تے آ کے انج سامنے قافلے نے پڑاؤ ڈالیا تے اے راہ بنے دی ویکھ رہا، کدے ادھر کدے ادھر کدے ادھر، ویکھتے ویکھتے جدوں نظر پئی نا حضور تے، اقبال صاحب بندے نوں ذوق بن گیا، بس ہن میرے پڑھن دی دیر ہے۔ جدوں نظر پئی نا حضور تے کول جا کے کھڑا ہو کے کہندا ہے، قافلے والےو اس بچے دا نام محمد ہے؟ پورا ایک سال کلام یاد نہ رہے مینوں، تسی سدنا ہی نہ دیپال پور کدے، ایک سال پورا یاد رہے گا کلام ہی جدا ہے۔ بابیاں دی اکھاں چوں آنسو آئے گا انشاءاللہ، ویکھنا۔ تے کول جا کے تو بچے دا نام محمد ہے؟ تے قافلے والے جی جی، آپ کون ہیں؟ کون ہے آپ؟ کون ہے آپ؟ تینوں کیویں پتہ ہے کہ اس لال کا نام محمد ہے؟ کہتے ہیں مجھے تو یہ بھی پتہ ہے اس کی ابو کا نام عبداللہ ہے۔ کہنے لگے اس کا ابو کدھر ہے، بلاؤ اس کو۔ تو فوراً ابو طالب دوڑ کے آگے، آکھنے لگے جی جی کیا بات ہے، میں ہوں اس کا ابو، کیا کام ہے، حکم فرماؤ۔ کہنے لگے ابو طالب آپ اس کے ابو نہیں ہیں۔ ابو طالب حیران ہوں، تجھے کیسے پتا؟ میں اس کا نہیں نہیں آپ نہیں ہیں۔ کہنے لگے یہ کتاب میں لکھا پڑا ہے اس کا ابو تو دنیا سے چلا گیا، اس کی تو امی بھی دنیا سے چلی گئی۔ ابو طالب تسی یہ چاچا جی ہو۔ ابو طالب حیران، تینوں کی بھی پتہ ہے میں یہ چاچا؟ کہنے لگے میں ہور بھی دستا، آؤ۔ قافلے بہ گئے، روٹی پکنا شروع ہو گئی، ہن راہ دعوت کردا پیا۔ یار سبحان اللہ آکھ سکتے ہو، اللہ کرے تہاڈی دعوت بھی مولانا شاہ صاحب کر دیں، ذرا اچھی آکھو سبحان اللہ۔ ویسے ہونی چاہیے، ٹھیک ہے، آپ سبحان اللہ کو ہوگی انشاءاللہ دعوت۔ اے میں گل سنی ساڈے بزرگ کولوں، ادھروں دیگاں پک رہی نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اٹھاں نوں لے کے چران چلے گئے۔ سارا قافلہ ایتھے وے تے نبی پاک اٹھ چرا رہے نے، مینوں ویکھنا۔ ہن کھانا لگ گیا، دسترخوان لگ گئے، کھانا پک گیا۔ عابد مینوں ویکھی ذرا، کھانا پک گیا، دسترخوان لگ گئے تے ہن سارے بندے ویکھ رہے ہیں، یار لے آؤ روٹی، لے آؤ روٹی۔ ہن رب کہندا ہے تسی ایتھے سبحان اللہ بھویں نام بھی کہی نا، گھر جا کے آکھو گی یار اتنے سبحان اللہ بندی آئی پر اسی آکھی نہیں، اسے گھر جا کے تمہیں سو ضرور وہ آکھن لے آؤ کھانا، راب کہے لے آؤ۔ ایک بندے نے راب میں کیوں روٹی تیار ہو نہیں گئی؟ تیار ہے، مڑ دیندے کیوں نہیں؟ سننا کہنے کے دینے ہیں روٹی نہیں، کہنے کافی دیر ہوگی، لے آؤ نا، میرا تصور فتویٰ نہ لا دینا، لے آؤ۔ اگو راہ پھر چٹا ہی ہو گیا، آکھن لگا بھائی بھویں راضی ہو بھویں ناراض، جدوں تک سونا نہیں آئے گا روٹی کوئی نہیں۔ یار کو بندہ ادھر ہاتھ کھڑا کر کے سبحان اللہ آج انہاں کیا جی لگدا ہے روٹی نہیں لبدی، تے شاہ صاحب بندہ بھجدا گیا تے جا کے نبی پاک نو، میرے نبی پاک دی عمر ہے 12 سال، توجہ، جا کے کہندے سونیا جلدی آؤ۔ میرے نبی نے آکھیا خیر ہے روٹی کھا لئی، آکھن لگے سونیا روٹی کھا، وہ تو بخاندا ہی نہیں۔ بابا جی روٹی کھانی تو بڑی دور دی گل ہے، وہ تا نبی پاک نے چلو چلو میرے وال دیکھی تے نبی پاک اوتھے گئے
تے ہن سارا مجمع بیٹھا ہے چھاں دے وچ تے میرے نبی جدوں آئے نا تے چھاں بچی نہیں کیونکہ قافلہ بڑا وڈا سی سارے چھاں تلے بیٹھے نے ایک گل مولانا طارق جمیل صاحب دی میں سنی ہے تے میں انہاں دی سنی ہوئی تانوں سنا رہا توجہ تے اور نبی پاک نے اٹھو تے کھڑائے تے بغیر دھوپ تے بیٹھ گئے میں نے دیکھنا دھوپ تے بیٹھے نے تے جیڑا درخت سی نا درخت نو جوش چڑھیا جیڑا رہ گیا اودا نصیب درخت نو جوش چڑھیا تے درخت نے آکھیا او جی دے صدقے پورے جہان نو چھاں ملدی پئی او دھوپ وچ ہوے پوچھو شاہ صاحب سے پوچھو فوراً یہ دیکھو جیسے یہ درخت ہے نا یہ درخت کی شاخیں ایسے تھی سارے نیچے بیٹھے تھے جہاں نبی پاک بیٹھے تھے نا خود بخود ایک شاخ آگے ہوئی کہ جا کے نبی پاک تے سایہ کر لیا توجہ تے ہن راہب کہندا سونے تسی پیچھے کیوں بیٹھے ہو تواڈے صدقے تے ساری روٹی میں کھوانی ہے جے تسی نہ آندے تے میں روٹی میں تواڈے صدقے ہی کھوا رہا ہوں تے جیڑا سونے دا صدقہ کھاندا ہوے سبحان اللہ یا آخر وچ چلو جی ساری گلاں کافی میں ختم کردا آؤ ہن روٹی کھا لئی مینوں دیکھی آبد مینوں دیکھی روٹی کھا لئی تے انج ہاتھ پھڑ لیا ابو طالب دا اس راہب نے آکھن لگیا ابو طالب ناراض نہ ہوئی یار ناراض نہ ہونا ابو طالب تسی سردار ہو ذرا ایک منٹ بہت صحیح قافلے والے چلے گئے ہن ایتھے نبی پاک بیٹھے نے ایتھے او ابو طالب بیٹھے نے ایتھے راہب بیٹھے تے سامنے کتاب انجیل ٹھیک ہے انہیں کتاب سامنے رکھی توجہ انہیں سامنے کتاب رکھی تے کہنے لگے ابو طالب ناراض نہ ہوئی جو بھی میں کیتا ہے نا اپنے کولوں نہیں کیتا وچ لکھیا پیا آئے کہ اپنے اچھا تیری کتاب یہ کی لکھیا پیا کہنے لگے میں دسدا انہیں کتاب دا پہلا ورقہ کھولے تسی یوٹیوب تے چیک کرو میں ہن تک 7 ورقے کھولے نے پورے پنجاب چ تے ویکھنے تسی 2 سن دے ہو یا 5 یا 7 پر میری ایک شرط ہے جدوں میں ورقہ کھولا نا تو سبحان اللہ ہاتھ چاہ کے آکھو گے تے اگلا ورقہ کھولنا نہیں تے نہیں کھولنا توجہ نہیں ہن جدوں ورقہ کھلے ہو تو تیار رہنا شاہ صاحب اس راہب نے آکھیا چلو ایک گل ایتھے آئی کھڑی ہے ایتھے کر دوں ایتھے سن لو یار پتہ نہیں دوبارہ میں تہاڈے کو ایتھے کھڑی ہے سنا دواں انہیں آکھیا ابو طالب اگر تیری اجازت ہوے تے میں محمد صلی اللہ علیہ وسلم دی قمیض ایتھوں اتار کے تے اے گردن والی جگہ ویکھ لواں اگر تیری اجازت ہوے پتہ نہیں کیڑا بندہ سن انہیں کہا جی ویکھ لو ہن نبی پاک دی انہیں قمیض ایتھوں پیچھے کیتی نا گردن مبارک تو تے ایتھے نبی پاک دے ختم نبوت دی مہر لگی ہوئی سی لو جی ہن انہیں پھر پہلا ورقہ کھولے لگتا ہے بھی 4 ورقے کھولاؤ گے 7 والے تجھے کوئی نہیں ہو پہلا ورقہ کھول کے کہندا ہے ہاں سب تو ذیشان ہو سی ہن ایتھے ابو طالب ایتھے نبی پاک نے ایتھے راہب ہے تے حضور دی نعت ہو رہی ہے محفل نعت ہو رہی ہے اوئے محفل نعت ہو رہی ہے اوئے محفل نعت ہو رہی ہے سناواں توجہ کہندا ہے سب تو ذیشان ہو سی سب تو ذیشان ہو سی سب تو ذیشان ہو سی شانہ دی شان ہو سی سب تو ذیشان ہو سی شانہ دی شان ہو سی سب تو ذیشان ہو سی شانہ دی شان ہو سی طالب اے لال سونا جگدا سلطان ہو سی جگدا سلطان ہو سی سب تو ذیشان ہو سی شانہ دی شان ہو سی طالب لال سونا جگدا سلطان ہو سی جگدا سلطان ہو سی پچھلی کتابیں جیدی مشہوریاں ہیں ساری نشانیاں یہ دل وچ پوریاں ہیں ساری نشانیاں دل وچ پوریاں ہیں ساری نشانیاں دل وچ پوریاں ہیں اس دا جو کلمہ پڑھ سی اس دا جو کلمہ پڑھ سی اس دا جو کلمہ پڑھ سی صاحب ایمان ہو سی بن گیا چک طالب لال
سونا جگدا سلطان ہوسی جگدا سلطان ہوسی طالب لال سونا جگدا سلطان ہوسی جگدا سلطان ہوسی طالب لال سونا جگدا سلطان ہوسی جگدا سلطان ہوسی طالب لال سونا جگدا سلطان ہوسی شاہ صاحب دیکھو بندے کے ذوق چلے گئے نے توجہ کرنا ابو طالب نے آخیا یار کمال ہو گئی تو یار بڑا کمال بندہ ہے یار راہب اس کتاب چ کوئی اور گل بھی لکھی پئی ہے انہیں کہہ دی کوئی ایک گل ہے بابا جی میں پتا تسی ذوق چ آ گئے ہو میں شاید یہ پوری نہ پڑھتا لیکن ہون لگتا پڑھنی پائے گی توجہ ابو طالب نے آخیا کوئی اور بھی کتاب چ گل لکھی پئی ہے انہیں کہہ دی لکھی پئی ہے انہیں پھر دوسرا ورقہ کھولا پانچ تے پہنچ گئے ساتھ تے دیکھ رہے ہیں تتیاں ہوا کولو اس نو بچا کے رکھی تتیاں ہوا کولو اس نو بچا کے رکھی تتیاں ہوا کولو اس نو بچا کے رکھی تتیاں ہوا کولو تتیاں ہوا کولو اس نو بچا کے رکھی اینو شہودیاں کولو بس تو چھپا کے رکھی اینو شہودیاں کولو بس تو چھپا کے رکھی اینو شہودیاں کولو بس تو چھپا کے رکھی اب راہب نے نا تھوڑا جا سخت لہجہ استعمال کیتا راہب نے سخت لہجہ کہ ابو طالب نو کہندا ہے سردار ابو طالب میں ماندا تو مکے دا سردار ہے پر ہر جگہ نا محمد نو لے کے ٹر پیا کر جتھے تیرا دل کردا ہے اوتھے نہ لے کے ٹر پیا کر تے ہن تو کتھے لے کے جا رہے ہیں ابو طالب نے آکھیا میں شام لے کے جا رہے ہیں اپنے بھتیجے نو کہنے لگے نہ لے کے جا نہ لے کے جا ابو طالب نے کہا کیوں نہ لے کے جاؤں کہنے لگے میں تینوں کہہ رہا انہوں یہودیاں کولوں چھپا کے رکھی تینوں پتہ ہے تیرے بھتیجے دے کنے دشمن یہودی اوتھے رہندے نے وہ تو لبدے پھردے نے تے تو انہاں دے کول لے کے چلیں انہوں واپس مکے بھیج ذمہ داری سے بات کر رہا ہوں اگر صحیح نہ پڑھوں مائک لے لو کبھی بھی پال پور نہ بلانا ذمہ داری سے پڑھ رہا ہوں ابو طالب نے کہا اچھا نہ لے کے جا میں شام نہیں نہ لے کے جا واپس بھیج ابو طالب نے فوراً بندیاں دی ڈیوٹی لائی آکھن لگے لو بھی اسی جانے ہیں شام تے تسی محمد نو واپس مکے لے جاؤ توجہ جدو جان لگے نا میرے وال ویکھی ابو طالب نے آکھیا یار اس کتاب چ ہور بھی کوئی گل لکھی پئی ہے کہندا تتیاں ہوا کولو اس نو بچا کے رکھی اینو شہودیاں کولو بس تو چھپا کے رکھی سارے زمانے اتے گیڑا احسان ہوسی طالب لال سونا جگدا سلطان ہوسی جگدا سلطان ہوسی طالب لال سونا جگدا سلطان ہوسی جگدا سلطان ہوسی ابو طالب نے کہا چلو یار میں واپس بھیجنا پر ایک منٹ گل سن اس کتاب سے کوئی اور گل بھی لکھی پئی ہے انہیں کہا جی بالکل لکھی پئی ہے انہیں پھر تیسرا ورقہ کھولا اسے تو آخری ہے میں نے پتا تو ساتھ نہیں کھلواندے لگ گیا پتا پتے کھجور والے پتے کھجور والے اس دا پچھوڑا کھجوراں دے پتیاں تے سوے گا میرا بھتیجا آکھن لگے ہاں کہنے لگے مخمل دا بستر ہی لبنا محمد نو اگو سنی کہنے لگے ابو طالب جلدی نہ کر مینوں ذرا اگلا ورقہ تک کھولنا پتے کھجور والے اس دا پچھوڑا حسن سورج تے چند ستارے اس دا کھلونا حسن سورج تے
चंद सितारे इसदा खिलौना हुसैन सूरज दे चंद सितारे इसदा खिलौना हुसैन अरशे ऊला दे उत्ते रब दा मेहमान होसी जरा मन गया हज के तालब लाल सोना जगदा सुल्तान होसी जगदा सुल्तान होसी सब तो जीशान होसी शाना दी शान होसी तालब लाल सोना जगदा सुल्तान होसी जगदा सुल्तान होसी सरदार अबू तालिब ने कहा भी मजा ही आ गया यार क्या बात है वो ਤੁਹਾਨੂੰ भी मजा आया कि नहीं कोई होर गल भी है इस किताब में मैंने देखी उन्हें कही बिल्कुल है उन्हें फिर नहीं मेरे खोलता नहीं मेरे हाथ रखे हुए देखना जो तुसी कहो तो फिर ही खोल दो मैं इन्हों तरसा रहा ते तुसी जदों तरस रहे हो ना ते अल्लाह कितना खुश हो रहा है कि मेरे नबी दी गल सुनने वास्ते इन्ना तरस रहे इत्थे देख मैं हले इत्थे उंगली रखी हुई है ते मैं देख रहा केड़ा केड़ा तरस रहा लो जी फिर उन्हें चौथा वर्का खोलिया यकीन करो हजरत सारे वर्के एक पासे मैं वैसे दो छड़ते ने ते ये समझो वैसे कलाम का ये 6वां वर्का है दो मैं छड़ते ने मेरे ख्याल से ते ये वर्का पूरे पंजाब च मशहूर हुआ है ते तुसी तां इंशाल्लाह ज्यादा ही खुश हो जाओगे दीपालपुर वाले निस्बत वाले लोग हो कहने लगे हाँ यार चलो ये फिर अगो पढ़दा चौथा खोलिया सी ना चौथा ही सुनाना वैसे मैं पहले छड़ गया सी अल्लाह मेरा ज़हन चला गया सी 6वां सुना ते बंदे थके पैन ते हुण मेरा दिल कीता भी नहीं विच कई बाबे बड़े खुश बैठे ने लो जी फिर चौथा ही सुनना दिल तू करीब होसी दिल तू करीब होसी रब दा हबीब होसी हाय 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 रब दा दिल तू करीब होसी रब दा हबीब होसी दिल तू करीब होसी रब दा हबीब होसी दिल तू करीब होसी रब दा हबीब होसी हशर दे हाड़े सब दा ए हो खतीब होसी हाय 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 हशर दे हाड़े सबदा ए हो खतीब होसी हशर दे हाड़े सबदा ए हो खतीब होसी हशर दे सबदा खतीब होसी जेड़ा रह गया अबू तालिब सुन फिर सुन अपने भतीजे दी शान सुन जी दे वसीले दे नाल जी दे वसीले दे नाल सौखा मीज़ान होसी जेड़ा कहते अल्लाह मेरे अमाल नेकियां वाले पल्ला पारी हो जावे सुभान अल्लाह आखे तालब लाल सोना जगदा सुल्तान होसी आ गया तवज्जो अबू तालिब ने आख्या ले भी तू तो वाकई बड़ा दिलचस्प बंदा है चल अगली गल सुना उन्हें फिर 5वां वर्का खोलिया सुना दा आ दो बंदे तो मेरे ख्याल सुन के जाएंगे हालांकि यार तुसी जाना है ना सिर्फ 1 मिनट बह जाओ यार तुहानू तुहाडी अम्मी दा वास्ता है आ वर्का सुन के जाओ अल्लाह तुहाडी अम्मी नू मदीने ले जावे मैं यकीन करो एक खोलना नहीं सी मैं पहले ही सोचा लेकिन मैं हूँ खोले मेहरबानी करो मुझे पता तुहानू बड़ी जल्दी है और दूसरी तो लगता नवा व्याह होया है बार बार मोबाइल में वेखण दिया हाँ सारे वर्ग एक पासे आबेद एहसान में कसम उठा के कहूँ तो यकीनन ये गलत बात नहीं होगी पूरा मजमा इंशाल्लाह 4 दफा सुभान लगेगा बात इतनी बड़ी हो जाएगी कारी सैयद अख्तर शाह साहब अंजर शाह साहब अंसर शाह साहब मौलाना शाह साहब ते पीर सैयद अनवर शाह बुखारी साहब जरा सुनना हाँ वो आखन लगे अबू तालिब तेरे भतीजे दा ना कोई सका भरा है ते ना सकी भैन ना सका भरा है ते ना सकी ते टेंशन ना ले
وہ تیرا پتر تا ہوئے گا نا تیرا پتر تا ہوئے گا تے ٹینشن نہ لے تیرا پتر کلا نہیں ہونا اے دے نال ابو طالب نے آکھے ہور مڑ کے اس کے سونے اس آکھے جی نا لکھے پین سناواں مڑنا ابو طالب سناواں ابو طالب نے کہا اچھا انہاں دا نا ہی لکھیا پہ جڑے ایدے نال ایدے یار ہون گے انہاں دا نا لکھیا پہ اس کتاب انہوں نے کہا جی بالکل لکھیا پہ سناواں یہ اگلے سال سناواں علامہ ریاست سنا دواں جے سبحان اللہ پوری نہ ہوئی 4 دفعہ سبحان اللہ چاہیے جی نہ ہوئی تو میں میک رکھ کے چلا جانا ہے اس دے حبدار حسین اشارہ کے شار حسین صدیق عمر عثمان حیدر کرار حسین صدیق عمر عثمان اپنی جگہ پہ بیٹھے جگہ چینج نہیں کرنی جگہ چینج نہیں کرنی اس پڑھدا ٹھوال صاحب اپنی جگہ چینج کی تھی تے مینوں لگے گا لگدا نہیں تانوں سمجھ آئی اس دے حبدار حسین اللہ خلافت راشدہ دونوں ہاتھ اٹھا کے خلافت راشدہ جندا عقل شعور سلامت اندے یارانو کنڈ نہیں کرتا ظلمت وچ نور دی لوڑ جنوں او چند تاریاں نو کنڈ نہیں کرتا جیڑا قتل خدا دی مومن ہے او 50 12 نو کنڈ نہیں کرتا دیپال پور والوں ہاتھ اٹھا کے بول رہے جیڑا قتل خدا دی مومن ہے او 50 12 نو کنڈ نہیں کرتا ہوے ارشد قاتمی خون حلالی دا کدے چارہ نو کنڈ نہیں کرتا کیا بات سبحان اس دے حبدار حسن شاراں دے اچھا کیا کرے یار حسن اس دے حبدار حسن شاراں آواز چھن تک جانی چاہیے اللہ پہنچائے گا اس دے حبدار حسن شاراں دے یار حسن ایک والو آپ ہی بولو شاراں دے چار حسن اس دے حبدار حسن رہب او یار تے ہون گے انہاں دا نام تے دس کوئی نام تے دس کہنے لگے دس دا انہیں پھر 6واں ورقہ کھولیا تے کہندے اس دے حبدار حسین شاراں دے چار حسین صدیق عمر عثمان حیدر کرار حسین آنکھو وا صحابہ بولیے کئی بندے آدھر بھی آج وا صحابہ ہو رہی ہے او بھائی نبی پاک دی عمر مبارک 12 سال سی او دو بھی اور آپ کہہ رہے سی وا صحابہ توجہ شاہ صاحب ایک ہمارے خطیب ہیں جو آج کل کے سب سے مصروف خطیب ہیں حضرت مولانا مفتی عبد الواحد قریشی صاحب جانتے ہیں ڈیرہ اسماعیل خان والے ہن تسی آپ انہوں جانتے ہو کہ او ماشاءاللہ کس لیول دے خطیب نے تھے پھر نعت خواں نو تاں یقیناً اس سٹیج تے بہت گھٹ ہی سن دیں بہت گھٹ کیونکہ وہ آپ بڑے مصروف نے تے اللہ والوں مینوں ایک جگہ جلدی سی تے میں آکھیا جی حضرت میں 2 شعر پڑھ لوں تے میں پڑھے کمیٹی گراؤنڈ علی پور یہ بھی تھوڑا کمیٹی گراؤنڈ ہے وہ بھی علی پور دا بڑا تاریخی مجمع سی ہزاراں دا توجہ تے جدوں میں شعر پڑھیا نا پہلے تو سبحان اللہ ہی کہندے رہے تے جدوں میں اگلی گل کیتی تے انہاں نے اپنی بٹوا کڈیا تے 1000 روپیہ مینوں انعام دتا میں کہ ربا دیو بندیاں دے اس ٹائم دے سب تو بڑے خطیب نے مینوں انعام دیتا تے ہور کی چاہیے پھر انہاں کولوں انعام لینا شاہ صاحب بڑا اوکھا ماشاءاللہ یہ تسی جانتے ہو بہت اوکھا لیکن انہوں نے مینوں آکھیا نہیں بھی تیرا انعام بندا ہے تو دساں کیڑی گل ہے توجہ آپ تیرے واسطے جملہ سنی ذرا اس صاحب نے آکھیا صدیق عمر عثمان حیدر کرار حسن مینوں ویکھی مینوں ابو طالب نے آکھیا یہ پہلا کیڑا ہے پہلا سبحان اللہ ذرا غور نہ چیک کر میرا تصور ہے کہ پہلا کیڑا ہے کہنے لگے جی پہلا ہے ابو بکر لقب ہوئے گا صدیق اب تو ذرا ایک باری پھر بھی کہنا جی ابو بکر
ادھر بھی ابو بکر تے صدیق تے اگوں کہ اودی ابو دا نام لکھیا پیا سبحان اللہ یہ جڑا ابو بکر اے دی ابو دا بھی نام ہے کہ ابو بکر بن ابو قحافہ توجہ کر اے دیکھو یقین کرو دوستو تہاڈا دل خوش ہو جانا ابو طالب نے میرا تصور رکھنا کہ تو ایکو کتاب پڑھدا ہے یا ہور بھی ہے کوئی کہنے جی ہور بھی ہے کہن لگے ابو طالب جنیاں کتاباں میں تا پڑھیاں نے نا مینوں 40 سال ہو گئے پڑھ دے یا اس تو بھی کم و بیش میں تے جیڑی کتاب بھی پڑھدا نا پہلے نبیاں دی جیڑی بھی پڑھدا جتھے محمد لکھیا ہوندا ہے پہلا ابو بکر ہی لکھیا پہلا ہن مزے دی گل تے ہون آنی ہے نا پتہ نہیں ہو سکدا تہاڈا دل کتنا خوش ہوئے تے تسی سبحان اللہ کہہ دیو علامہ ریاست اونے کیا ابو بکر نو کدے ویکھیا ہی ماشاءاللہ راہب نو پوچھیا ابو تک ویکھیا ہی ابو بکر نو کہنے کہ نہیں ویکھیا تے نہیں پر چاہ پڑا ہے جنہیں محمد نو ویکھن دا چاہ سی نا اج اللہ نے پورا کرتا ابو بکر نو ویکھن دا چاہ پڑا ہے کہنے لگے لے پھر تیرا چاہ پورا ہو گیا سبحان اللہ راہب کہندا پورا ہو گیا ابو بکر ماشاءاللہ کہنے ویکھنا ہی کہندے وکھا کہنے لگے اے او ویکھ جڑا ایک بچہ نہیں بیٹھا سامنے 10 سالاں دا او سامنے کہنے لگے ہاں کہنے لگے کینوں ویکھدا پیا او تینوں ویکھدا پیا کہندے نہیں مینوں ویکھدا پیا کہندے نہیں کہندے کینوں ویکھدا پیا کہندے او جڑا ہن بھی محمد نو ویکھدا پیا او اے ابو بکر ہے اے ابو بکر ہے اختر شاہ صاحب یقین کرو بندے کھڑے ہو کے بھی سبحان اللہ کہیں تو داد کم ہے بات زیادہ وزنی ہے ابو طالب نے آکھیا اے ہی ابو بکر ہے جڑا اج بھی نال آیا ہے اے محمد نو کلا چھڑدا ہی نہیں اللہ چھڑدا ہی نہیں توجہ کری اگو راہ بھی تو پھر بڑا ذوق سی کہن لگے ابو طالب اے بڑا نصیبہ لئی اے بڑا نصیبہ لئی ہن ابو بکر دی شان بیان ہو رہی ہے سبحان اللہ تے آکھو یار اے بڑا نصیبہ لئی ہو سکیا ہو کیویں آکھن لگے اج نہیں ویکھدا پیا کہن لگا اے دنیا ساری ختم ہو جائے گی کنے 100 سال گزر جان گے قیامت آ جائے گی اے جویں اج ویکھدا پیا نا اے انجے ویکھے گا اے انجے ویکھے گا اے انجے ویکھے گا لے بھی ہون گل ہے تے یقین کرو ہو سکتا ہے کہ میں میک تلے رکھ کے چلا جاواں یا ہو سکتا ہے 10 منٹ پڑھ دواں ابو طالب نے آکھیا اگر اینو کوئی نہ منے اگر اینو ابو بکر نو کوئی نام نے کوئی انج دی پارٹی آ جائے آکھے محمد نو تا مندے ہاں پر ابو بکر نو نہیں مندے انہاں نو مناون دا کوئی طریقہ لکھیا پیا اس کتاب اس کو طریقہ ہوئے جیڑا اسی سنائیے تے ابو بکر نو بھی جیڑے نہیں مندے ہو منن اس آکھیا جی بالکل ایک پارٹی آنی ہے جنہ نہیں مننا پھر انہوں نے کیویں منائیے آکھنا کہ او دا طریقہ بھی لکھیا پیا ہے تے انہیں پھر 7واں ورقہ کھولے ایتھے انعام دیتا مفتی صاحب نے مینوں تے یقین کرو نا میز تے اج ہاتھ ماریا تے مینوں 1000 روپے دا انعام دیتا اس شعر سننا اس دے حبدار حسین سارا بیچار حسین صدیق عمر عثمان حیدر کرار حسین تے جڑا نام لے انہاں نوں دسنا ہے جنہاں دی تعریفاں وچ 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 رب دا قرآن ہوسی طالب لال سنا جگدا سلطان ہوسی سبحان اللہ کہہ دیو نعت خان کو انعام ملے تے خوش ہوئی ہے کہ عمران خان دی حکومت ہے خوش ہویا کرو کہ چلو یہ کوئی پٹرول بنتا پیا ہے تو سبحان اللہ کیا کرو ہاں لو جی گل آ گئی لیکن شاہ صاحب میرے نال تو کھڑا ہونا پینا ہے آؤ پھر میں شاہ صاحب نے آندے کیا لے بھی اج اہل بیت دی شان سناویں نا تے چس آ جائے میں کہ لے پھر شاہ صاحب سنے گا نا تے چس آ جانی ہے میں پہلی گل کرنی ہے مولا علی دی تے جڑے جڑے ہون گے علی دے مرید او تے تڑپ کے دوویں ہاتھ کھڑا کرن گے ہلے نہیں ہاں پیر ساڈا یارو ابو تو رب ہونا چاہیے
نہیں نہیں سبحان اللہ پوری نہیں تھی. مولا علی کے نام پہ اگر کوئی بندہ نہ بولے نا تو میں یقین کرو بڑا فکر ہو جاتا ہے. میرے نبی نے آخیا جیڑا علی دا نام سنے نا تے علی دا نام لو تے پتہ چل جاتا ہے بندہ مومن ہے یا منافق ہے. پوچھو شاہ صاحب پوچھو شاہ صاحب نے کوئی بندہ کہ جی میں نہیں منتا آوے شاہ صاحب کے کول آوے شاہ صاحب کو پوچھے جس اچھا بندہ نماز پڑھتا پہ ہے کی پتہ وہ ڈیڈ وچ کی ہے کی پتہ بندہ کوئی بھی عبادت کرتا پہ ہے کوئی نہیں پتہ اتوں کی ہے تے وچوں اتوں باویں تینوں لگے بھی واہ واہ کیا بات ہے یہ تو بہت ہی نیک بندہ ہے لیکن ڈٹو نہیں پتہ. لیکن نبی نے آخیا علی آئے ہائے تیرا نام لو نا تے پتہ چل جاتا ہے بندہ اندروں کی ڈٹو پتہ لگ جاتا ہے بھی یہ مومن ہے یا منافق ہے. میں مومنہ نال مخاطب ہاں تو میں ہاتھ کھڑا کر کے سبحان اللہ کہنا. اس تو بعد میں انشاءاللہ ایک کلام تو بعد چھڑ دینا ہے میرا ساتھ دینا. ہاں پیر ساڈا یارو ابو تورا ہونا چاہیے تسی علی دے مرید کوئی نہیں پھر ہونا چاہیے سی کہ ہاتھ اتنے ہونا چاہیے سی یار کمال ہو گیا. پیر ساڈا یارو ابو تو رب ہونا چاہیے دیکھنا کیڑا نہیں بولیا. پیر ساڈا یارو ابو تو رب ہونا چاہیے ایویں زندگی نو نہیں خراب ہونا چاہیے. پیر ساڈا یارو ابو تو رب ہونا چاہیے. ہائے پیر ساڈا یارو ابو تو رب ہونا چاہیے. پیر ساڈا یارو ابو تو رب ہونا چاہیے. پیر ساڈا یارو ابو تو رب ہونا چاہیے. شاہ صاحب ذرا کانٹی ہاتھ پھیرو میں شعر پڑھنا ہے انشاءاللہ تسی تک میرے دعاواں دو گے پورا مجمع بھی دعا دے گا. میں اتنے کھڑا ہو کے سنانا. نبی فرمایا سہرا بطول اتوں میں ایویں نہیں آیا گل ہی ایڈی وڈی ہے. نبی فرمایا سہرا بطول نبی فرمایا سہرا بطول کہ تیرے بچیاں نو ہی نواب ہونا چاہیے. میرے نبی نے ایک سائڈ تے حسن نو چکیا ایک سائڈ تے حسین نو چکیا تے اپنی بیٹی دے گھر گئے جا کے کہندے نے فاطمہ الحسن والحسین سیدہ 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 شباب اہل الجنہ. نبی فرمایا جا کے سہرا بطول نو نبی فرمایا جا کے سہرا بطول نو اچھا میری بیٹی تیرے بچیاں نو ہی نواب ہونا چاہیے. جیڑا حسن حسین سردار مانگا ہے دوویں ہاتھ اٹھائے. تیرے بچیاں نو ہی نواب ہونا چاہیے. ہائے تیرے بچیاں نو ہی نواب ہوئے تیرے بچیاں نو ہی نواب تیرے بچے بچیاں نو ہی نواب ہونا چاہیے. کتنا عظیم طہر میں میرا رسول ہے ماں جس کی آمنہ بیٹی بطول ہے. بخشش صحابہ کی محبت کے بغیر ہو جائے یہ تیری بھول ہے. جنت حسن و حسین کا صدقہ قبول ہے. کچھ اس طرح سے عبادت کو عام کرتے ہیں سجود ان کی گلی میں قیام کرتے ہیں. بنا کے جنت کہا رب نے محبوب اسے بھی ہم تیرے بچوں کے نام کرتے ہیں. نبی فرمایا جاکے سہرا بطول نو نبی فرمایا جاکے سہرا بطول نو
आख्या मेरे जिगर का टुकड़ा, ओ मेरी सोनी फातिमा, ओ मेरी शहजादी फातिमा, मेरे जिगर का टुकड़ा फातिमा, तेरे बच्चियां नू ही नवाब होना चाहिए। जेड़ा बंदा अहले बैत नू सरदार मानदा जरा दोवें हाथ चावे ना, तेरे बच्चियां नू ही नवाब होना चाहिए, तेरे बच्चियां नू ही नवाब होना चाहिए। एवें जिंदगी नू नहीं खराब होना चाहिए, पीर साडा यारो रब होना। चलो अगर मजा ना आज वे सारे खड़े होके ये चार शेर सुन लीए ते आप दुआ कर ली, खड़े होकर जरा नेड़े आके इन तारीखी यादगार लम्हात बन जान, क्योंकि अगो अगो जेड़े जेड़े मैं शेर पढ़ने ने वो वध तो वध आना है। हाँ तेरे बच्चियां नू ही हाथ चको नवाब होना चाहिए, तेरे बच्चियां नू ही नवाब होना चाहिए। शाह साहब अगर मेरा दिल लेके शाह अख्तर शाह अमजद शाह की वालदा का इंतकाल होया कुछ अर्सा पहले, मेरी ख्वाहिश है मैं एक शेर एक बारी फिर पढ़ा अम्मा जी वास्ते। मेरी ख्वाहिश है मैं एक बारी फिर शेर अम्मा जी वास्ते पढ़ा, लेकिन सुभान अल्लाह दोवें हाथ खड़ा करके अम्मा जी दे साले सवाब करना करोगे इंशाअल्लाह। नबी फरमाया जाके ज़हरा बतूल नू के तेरे बच्चियां नू ही नवाब होना चाहिए। हाथ चको एवें जिंदगी नू नहीं खराब होना चाहिए, तेरे बच्चियां नू ही नवाब होना चाहिए। हाँ शाह साहब ये गल मैं हर जगह करदा पिया, यकीनन ए गल करना सादात दी भी सुन्नत है, मैं बल्कि मेरे नबी ने भी फरमाया अल्लाह अल्लाह फी असहाबी ला तत्तखिज़ुहुम मिन बादी गरज़ा फमन अहब्बहुम फबिहुब्बी अहब्बहुम फमन अबग़ज़हुम फबिबुग़ज़ी अबग़ज़हुम। मैं शेर पढ़ना है। सिद्दीक़ उमर दे जेड़े गन दुश्मन उस्मान अली दे, ओ जेड़े गन दुश्मन ओना दा खाना खराब होना चाहिए। यार तुसी हाथ नहीं खड़ा किया सारे ने, जेड़े सिद्दीक सिद्दीक वाले हाथ चको ओ ना दखाना खराब होना चाहिए, ओ ना दखाना खराब होना चाहिए। एवें जिंदगी नू नहीं खराब होना चाहिए, पीर साडा यारो खराब होना चाहिए। सब एक बारी फिर काट के हाथ फेर दो, मैं यकीन करो मैं पूरे मुल्क च शेर पढ़ता पिया पर ये ज़ौक नहीं मैनू लभ्या जेड़ा अज लभदा पिया। ए शेर सुनना थोड़ी नजर करदा, रब केड़ा हशर च सुनो मेरा फैसला, रब केड़ा हशर च ओ सुनो मेरा फैसला, के अली वाले नू नहीं अज़ाब होना चाहिए। हाय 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 अली वाले ने जो अली वाला है वो उठाए दोनों हाथ और कहे रब तेरा हशर च सुनो मेरा फैसला, अली वाले नहीं अज़ाब होना चाहिए, अली वाले नहीं अज़ाब होना चाहिए। शाह साहब एक बार फिर जरा मोहब्बत दे दो, बस तुसी इंज कान ते हाथ फेरते जाओ तो फिर शेर छोड़ते आओ। हाँ भाई को बंद करी, क़यामत दा दिन है, क़यामत दा वो है कौन आ रहे है, आवाज आएगी आजम तारक आ रहे हैं। मैं नहीं पढ़ता नहीं पढ़ता नहीं पढ़ता नहीं पढ़ता मैं कौन आ रहे हैं, अख्तर शाह साहब है कौन आ रहे हैं, आवाज आएगी ए हक नवाज था नहीं कौन है आखन गए कौन है, कहने ने भाई ये तो ज़ियाउर रहमान आ रहे फरूकी आ रहे, देखो तो सही का जिस्म तो देखो एक टुकड़े इन्हें जुड़े हुए क्यों ने, एक जिस्म का हाल की बनया हुआ है। आवाज आएगी जो करीब आएंगे ना मिजान दे, अल्लाह कहणगे फरिश्तियों रुको रुको रुको, इन्होंने कुछ नहीं कहना, तुसी घर जाके भी सुभान अल्लाह कहोगे, इन्होंने कुछ नहीं कहना, क्यों कुछ नहीं कहना। शाह साहब आवाज आएगी खतीजा ते आयशा, ये मैंने खुद लिखा हजरत, खतीजा ते आयशा इन्हां दियां मावां ने
جب مولانا اعظم طارق کہیں گے نا میرا تصور ہے اللہ کہیں گے فرشتوں کچھ نہ کہو دیکھتے بھی 40 گولیاں لگی ہوئی ہیں دیکھو تو صحیح چہرے پہ بھی اس کے گولی لگی ہوئی ہے کیوں گولی کھائی تو پلاٹ کا مسئلہ تھا کچھ اعداد کا نہیں نہ کچھ نہ کہو خدیجہ کی عائشہ اے نبیہ مانے خدیجہ کی عائشہ اے نبیہ مانے مومنہ دیا مانے اللہ کہیں گے اینا ماما والیاں دا نہیں حساب ہونا چاہیے سبحان جیڑا کہندے اللہ میرا حساب نہ لوے 5 سیکنڈ ہاتھ کھڑا کر کے ماما والیاں دا نہیں حساب ہونا چاہیے شاہ صاحب ایک شیر پہلے تسی ہن تک تو تھوڑی اکھاں چوں آنسو آ رہے سی نا اختر شاہ صاحب پہلے اے شیر میں جتنے بھی پڑھے نا پہلے بندے مسکراندے نے پھر سبحان اللہ کہندے نے تے ایتھے بھی انج ہوئے گا ہن تک تو تھوڑے چہرے تے میں دیکھیا بھی آنسو آ رہے سن ہن تسی پہلے مسکراؤ گے پھر سبحان اللہ کہو گے گل ہی اداں دی ہے کئی بندے مولا علی دا نام سن کے منہ لکا لیندے بھی نہیں یہ تو صرف شیعہ دا کام ہے علی علی کرنا اسی نہیں کرتے ہاں میں مہربانی بہت شکریہ میں آ رہا ادھر ہی آ رہا بس اسی ذوق بناتا کئی بندے حضرت امیر معاویہ دا نام سن کے منہ لکا لیندے تے جڑا سنی مذہب ہے نا ایتھے تا منہ لکانا تا ہے ہی نہیں شاہد بھائی آج دی حاضری دا سب تو سونا شیر تے ویکھی سامنے ویکھی مجمع دا کنا ذوق ہوندا ہے ہاں شاہ پردہ ہو کے شاہ پردہ ہو کے منہ کیوں لکونا ہے شاہ پردہ ہو کے منہ کیوں لکونا ہے مردان دے منہ تے نہیں نقاب ہونا چاہیے کیا بات ہے سبحان جڑے مرد بیٹھے ہوتے ہر چکو مردان دے منہ تے نہیں نقاب ہونا چاہیے چلو انجنا کہہ دوں عمر والا ہو کے منہ کیوں لکونا ہے اگر ناراض نہ ہو تے گل ایتھے آئی کھڑی کر دواں ناراض نہیں ہوں گے اوے چھنگی دا ہو کے آزم دا ہو کے چلو ہائے ہائے لو جی شاہ صاحب نے گل کیتی ہے تو میں جو دسنگے تسی اچھل کے سبحان اللہ کہنا ہے اوے جیڑا پورے پارلیمنٹ سب تو کم عمر سی نوجوان جیڑا اسمبلی چ گیا جیدا نام سی اسار القاسمی کوئی شاہ صاحب کہندے نہیں او میرا شاگرد سی قاسمی دا ہو کے منہ کیوں لکونا ہے چلو میں جنا کہہ دواں سنی ہو کے جے سنی ہو او بھائی سنی صرف اسی ہاں کیونکہ سنتا تے عمل اسی کرتے ہیں جیڑا کہے میں آ بھی کردا تے او سنت وچ ہوے نہ او کیویں سنی اخوا سکدا ہے سنی ساڈی پراپرٹی ہے سبحان اللہ ہی کہہ دیو اللہ شاہ صاحب یقین کریں یہ بہت بڑی بات آپ نے کر دی مولانا اسار قاسمی رحمت اللہ علیہ آپ کا رشتہ رانا برادری میں الحمدللہ میں نے ہی کرایا تھا اور شاہی مسجد جامعہ محمودیہ میں نہا کے دولہا بنے اور لے کر گیا اور پھر ان کا نکاح بھی میں نے خود پڑھایا شاہ صاحب یہ سارا فیض کیویں مل آج یہ محفل جو سجی ہوئی ہے تو پھر میں کہنا تمام محمود شادہ ہو کے محمود شادہ ہو کے بخاری ہو کے منہ کیوں لکونا ہے بخاری ہو کے منہ کیوں لکونا ہے مردان دے منہ تے نہیں نقاب ہونا چاہیے یا جڑے مرد بیٹھے ہو مردان دے منہ تے نہیں
چلو میں جی شاہ صاحب تسی پہلے ریاست نو روکتا ہوں نہ روکنا اوے انور شادہ ہو کے منہ کیوں لکونا ہے تیرے پیر نے کدے منہ لکایا او تیرے پیر نے کدے منہ لکایا تے پھر جے تو انور شاد آئے تے منہ نہ لکائیں ٹھیک ہے اچھا انور شادہ ہو کے منہ کیوں لکونا ہے سنی ہو کے حنفی ہو کے حسینی ہو کے منہ کیوں لکونا ہے اوے مردان دے منہ دے نہیں نقاب ہونا چاہیے اے زندگی نو نہیں خراب ہونا چاہیے اے مینوں کلام پڑھ دے 20 دن ہو گیا تے میں آپ اپنی اکھاں نال ویکھیا جدوں اے شعر آندا نے کئی بندے نہ کیونکہ پورے ملک جانا ہوندا نا میرا اللہ کا شکر ہے تہاڈے جوان اے علامہ ریاست اج دی محفل دا سب تو بڑا شعر یقین کرو علامہ ریاست صاحب میرے کو قسم چکا لو اے بندے انشاءاللہ زیادہ نہیں 2 دفعہ سبحان اللہ کہن گے اختر شاہ صاحب آج دی حاضری دا سب تو بڑا شعر شاہد بھائی میرے کو قسم چکا لو مینوں پتہ ہے بس کیونکہ حضرت نے پہلے لقمہ دیتا سی بس میرے منہ چوں نکلن دی دیر ہے پورا دیپال پورا سبحان اللہ کہے گا بابا جی سننا ذرا ہاں تینوں کدے شاہی مسجد تے اس پنڈال جدوں بھی محفل ہوئے گی نا کمیٹی باغ تے شاہد بھائی ایک میرا مشورہ ہے مان لینا اگر ہوئے تا خارج کے ناس بھی خارج کے ناس بھی نہ ہونس پسند خارج کے ناس بھی نہ ہونس پسند کسی کو کہ ظفر بھائی پھر کیوں سدیے اوے حسینی کسے بندے دا خطاب ہونا چاہیے حسینی کسے بندے دا جڑا میری گل نوں مندا ہے کہ ظفر بھائی میں حسینی ہاں حسینی کسے بندے دا خطاب ہونا چاہیے جڑا آکھے نا میں پڑھدا جڑا آکھے نا شاہد بھائی جدوں سدیا کرو پہلے یوٹیوب تے سن لیا کرو اینو صدیے کے نہ صدیے پورے مجمع نو میرا ایک میسج ہے آج کل کا دور سوشل میڈیا دا پہلے ویکھیا کرو بھی اے آ رہا ہے اے کی پڑھدا ہے اے دے بیان وچ کی ہوندا ہے جڑا آکھے یزید بھی ٹھیک ہے تے حسین بھی ٹھیک ہے اونوں آکھ میاں تو گاری ٹھیک ہے ساڈے کول تیری جگہ کوئی نہیں ہاں ٹھیک ہے نا میرے شاہ صاحب نے حکم کرتا بھی دوبارہ پڑھو میں پڑھا دوبارہ علامہ ریاست صاحب خارج کے ناس بھی نہ سکیو اس محفل جو کہ حسین کسے بندے دا خطاب ہونا چاہیے بابا جی کرونا کولوں بھی بچنا چاہیے اس لیے تسی تے کام بہت چکی کھڑے ہو حسین کسے بندے دا خطاب ہونا چاہیے شیر تو بڑے نے پر کی کرا اچھا مہربانی اختر شاہ ایک شیر اتھے آیا کھڑا ہے سنا دوں حسن معاویہ دی ویکھو صلح ہو گئی جیدی عید ہو جائے وہ ضرور ہاتھ چکے گا گل سن کے حسن معاویہ دی ویکھو صلح ہو گئی ہو گئی حضرت ہوئی کہ نہیں ہوئی حضرت حسن دی تے حضرت امیر معاویہ دی صلح ہو گئی علامہ علی شیر حیدری شہید رحمۃ اللہ کو ایک بندہ آیا کھڑا لگا حیدری صاحب حضرت علی کی اور حضرت امیر معاویہ کی لڑائی ہوئی تھی سب نے کہا ہاں پھر کہتا جی بڑی لڑائی سب نے کہا پھر آگے کہتا جی بہت لڑائی سب نے کہا آگے میں کہہ رہا ہوں بڑی لڑائی آپ کہہ رہے ہیں آگے آپ جواب دے رہے ہیں ایسا پھر میں جواب ہی دے رہے ہیں بھی اگے اگے کہنے لگے چلو آپ بتا دو حیدر صاحب نے آکھا پھر میں دساں لڑائی ہوئی ہے پر اگے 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 مڑ صلح ہو گئی شاہ صاحب کہنے لگے حیدر صاحب نے کہ کن نے صلح کی تھی کہنے لگے جی مولا حسن نے کی تھی حیدر صاحب نے کہا ایک منٹ چپ کر کلے حسن نے کی تھی یا حسین نے بھی
माशाल्लाह نہیں حسین نے بھی کی تھی ایسا حیدر صاحب نے کہ تو پھر ماما لگتا تیرا مطلب ساڈے سردار نے حسن حسین دیکھو نا ساڈے سردار نے حسن دیکھو ہن میں ایک مثال اتنے دینا سید انور شاہ صاحب پوری محفل ایک پاسے تے شاہ صاحب انج چاند طرح چمک رہے ہیں کہ نہیں چمک رہے یہ پوری محفل ایک گواہی دے گی ساڈے سردار نے یہ ساڈے اگر دیپال پور کو رولا ہو جائے یہ کوئی دو بھرا لڑ پین آپس میں تے شاہ صاحب جا کے صلح کرا دیں تے آکھن لو بھی صلح تے جدو ساڈے سرداراں نے صلح کر لئی تے ساڈا کیا رولا ہن جدو حسن حسین نے جا کے حضرت امیر معاویہ نے صلح کر لئی او اے دے ڈیڈ وچ کیڑی پیڑ ہے حسن معاویہ دی جتھوں صلح ہو گئی سبائی نو ہونے کچھ اجتناب ہونا چاہیے ایویں زندگی نو نہیں خراب ہونا چاہیے پیر ساڈا یارو ابو رب ہونا چاہیے آخری دو شعر تے میری حاضری مکمل ہاں یار تسی گئے نہیں تسی گئے نہیں تسی جاندے رہو تو میں دو شعر نہیں پڑھنے سے تسی کھڑے ہو تو سن لو غار سور کا منظر ہے شاہ صاحب تے صدیق نے چولی بچھائی ہوئی ہے تے نبی پاک دا چہرہ مبارک سامنے تے ویکھی جاندا ہے اسے نو تو سلطان باہو رحمت اللہ علیہ نے آکھیا سی اے تن میرا چشمہ ہوئے تے میں مرشد ویکھنا رجا مرشد دا دیدار ہے باہو مینو لکھ کروڑا ہزار سلطان باہو رحمت اللہ نے ایتھے لکھیا سی شعر جدو صدیق جولی چ پائی بیٹھا سی نا ایتھے لکھیا سی لکھ کروڑا ایتھے لکھیا سی میں پڑھا شعر آکھیا صدیق دل تیرے پڑی جاواں میں آکھیا صدیق دل کرے پڑی جاواں میں کی پڑی جاویں صدیق مکھ تیرا سامنے کتاب ہونا چاہیے ہائے مکھ تیرا سامنے جی محفل ختم آخری شعر اور ویکھو اوتھوں لگ کے آخر تک آخری دفعہ مولانا شاہد صاحب میں چاہواں آخری دفعہ جدو شعر مکے دوویں ہاتھ کھڑا کر کے دو دفعہ سبحان اللہ کہنا اس تو بڑی گل کوئی نہیں تے میں میک رکھ دینا ہے ہاں حاکم نام جدو سن لئی علی دا حاکم نام جدو سن لئی علی دا اوے او تو چہرہ پھیر کے گلاب ہونا چاہیے